یا زندہ باد. دعا برائے تنزیل نور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وآل محمد واجل فرجہ. رب صلی علی محمد وآل محمد. الہی صف ماتم بچھائی اپنی بسم الحمد للہ رب العالمین. تو سلام علی اشرف الانبیاء والمرسلین. ہول مچ گئی لے زنجیر گئے. انہوں ایک جگہ تے سیٹ کر کے چھوڑ دے سو بار بار چھیڑو. ایک سطر مصائب چونکہ میں تھوڑے دن ہوئے میں علی دی دھی دی نگری چو واپس آیا. جڑے شام دے دوار بیٹھے ہو جڑے پچھلے 2-4 سال شام دی دواری کر رہے ہو میری گل دی تائید کر سو. سادات دی نگری ہے آج بھی غربت علی دی دھی دی قبر تے.
آج بھی غریبی علی دی دھی دی قبر جڑے نو گئے اللہ تن شام لے جاوے آج بھی وقت مقرر ہیں علی دی دھی دی قبر دے زری دے اس وقت تے دروازے کھولے جاندے پھر وہ وقت ختم ہوندے تے ظاہرہ نوں آکھی جاندے ہوٹل ٹر جاؤ کیونکہ ملک دے حالات ایسے ہیں اوتھے وان کے علی دی دھی دا حوصلہ یاد آندا ہے بی بی اتنی غربت ہے لوگ تانوں قبر چ چین نہیں لین دے چلو ولیا جو میں دکھاں دی نگری چ ہاں عزادار ہی میرے سامنے ایسے ہو تواڈی زندگی گزر گئی ہے دکھاں ویڑے چائے کر دیاں سمجھ آوے تے ہائے کر دے وے میں پیادا ہول مچ گئی لے زنجیر گئے وچ شام دے آل آبادے بہو مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شاہ بہو مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شاہ عزادار نہیں سمجھ رہے میں سطر پھر آ کے دینا ہول مچ گئی لہ زنجیر گئے جنہ بندیاں نہیں سمجھا میں سطر پھر آدھا پیاں ہول مچ گئی لہ زنجیر گئے تے وچ شام دے آل آبادے بہو مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شاہ چونکہ بزرگاں دی تعداد کافی ہے اور ہر رکھ دا وضو ہو رہے تو میں وینڈ بزرگاں دے رنگچ کر دینا پڑھدا پیاں ہول مچ گئی لہے شام دے آل آبادے وہ بہو مدت دے بعد سیدانیاں نو ملے زخمی سار شاہ چلو ہن سوال کرو سار جو ملن تے ہویا کیا ہے سیدہ لے آلے چایا سار کلسو منے غازی دا آنکھیں چوم کے وال بھرا کہ علی دی دھی پہ یادی ہے تیرا سار چاہے تو جو وحدہ ہاوے اور میں کو سمجھیا کر اولا واہ بھائی واہ اتنی ڈھیل لگ دی علی دی دھی نو رومن تے عزاداروں سیداں توڑی ہائے بلند ہو گئی یقیناً پردے چلی دی دھی بھرا دی مکان جھلن آ گئی اور رومنہ لیا سوال کر سار جو ملن تے ہویا کیا ہے چایا سار کلسو منے غازی دا آنکھیں چوم کے وال بھرا علی دی دھی پہ یادی ہے تیرا سار چاہے وحدہ ہاوے اور میں کو سمجھیا کر تیرا سار چاہے تیرا سار چاہے تو جو وحدہ ہاوے میں کو سمجھیا کر ایک وین ہور چونکہ میں پہلے دسیا بھی میں تھوڑے دن ہوئے میں شام تو ولیاں کچھ 17 ایسیاں فخر بھیرا عزادار جتنے ماتمی بیٹھو نا بابا جی کچھ 17 ایسیاں کچھ دکھ ایسے جڑے دکھ علی دی دھی دی ذری تے پڑے جان دین لہ گئے زنجیر انج ہاتھ بن کے پیادے پھپھی اما اجازت ہوئے میں ایک واری وات دربار وینا بی بی آدھی ہے باکر دا بابا ہن تو زنجیر ہی لہ گئے قیدہ چھٹ گئیاں ہن دربار کیوں ویلے حسین دا بچڑا بولیا نہیں باکر نو نار رلا کے واپس دربار آیا ہے یزید تخت بے کیا دے سجاد ہن تو تیریاں قیدہ چھڑیاں وقت دربار کیوں آئے ہیں زمین تے جھڑیے تے دوئیں بائیں ودھا کے سیدہ دے تیڑے زیور پس کران آیا جیڑے سال ہنڈائے مسکی سنسو سجاد وین کر کے پیا دن کچھ گھاس گئے ساڑیاں آئیو باہواں وچ کچھ گھن گئی پھین کچھ گھاس گئے ساڑیاں
ہائے او بہوا وچ سڑی کچھ گھن گئی بھین اور جتنے بہنہ دے بھرا بیٹھے ہو رمنے باکر دا بابا وین کر کے سیدہ دے میں کنواں دی ہائی اور میں مار ویسا اسمت دا پاک یا حسین رو کے من بہنہ دی آئی منگی کفن نہ پیو دیا قاتل تو ہو میری کی تھی یہ منہ اللہ مان نوکرہ سید نوکرہ جتنی باری آنکھوں نوکرہ سیدہ دن میں کنواں دی آئی او میں مار ویسا اسمت دا پاک نگی اچھا وین کر کے آدھی آئی منگی کفن نہ پیو دیا قاتل تو میری کی تھی یہ منہ ایک باری جتنے ہلکے دے ماتمی ہو ایک باری سجا بازو چوے آئے اللہ واسے منت ہے جڑے ہاتھ ماتم واسے بلند کرائیں اور کوئی بندہ ماتم کرے نہ کرے جڑے ہاتھ اٹھے نہ سید کوشش کرے آئے اے پرسے واسے یسیل نے یا سار تے آویں جڑا وین میں ہن کرن لگا نا جدہ ہن شام گیا پیر ذریت عمران شرازی سن دسیا آج تو 8-10 سال پہلے میں ایک چہلم علی دی دھی دی قبر تے کیتا اس چہلم تے میں ایک وین دیاں 2-17 کھیاں ماحول قیامت دا بنیا سجاد دربار یزید چرنے کمینہ ہس کیا دے سجاد جنگ بادشاہ دا شغل ہوندے تیرا بابا ہی بادشاہی میں ہی بادشاہ سیدہ لیا شغل دا نام آئے رات واد پیستی اچھا وین کر کے سیدہ دے تیرے شغل دے وچے او میرے اکبر نو ماری ظلم دی سانگ یا حسین رو کے باکر دا پیوا دے میں نو نہیں بھولنا اکبر دا بابا توڑا پرسہ قبول فرماوے جتنی اکھاں جتنے آنسو علی دیاں پتران تے دیاں دیا دکھا چوسیں میرا اللہ اس ممبر تے کھلو کے دعا ہے اے اکھ دنیا دے کسے غم میں چنا بسے اور ان رونی اکھی دا صدقہ میں پھر دعا پیا کردہ میرا اللہ بانیان مجلس سے جتنے مرحومین اس پنڈ دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا تو چلے گئے اس مکان دا صدقہ میرا اللہ مرحومین دے درجات مزید بلند فرما اکھی صاف کر کے ہنیو پوچھ کے علی حسین دی ذات تے صلوات سارے تلاوت فرما صلوات و عبادت ہے جس سے چلا شریک بھی شریک ہوندہ ہے کوشش کرو سارے مل کے بلند صلوات تلاوت فرما عبادت دا میرا ایک حصہ مکمل ہویا عبادت دا دوجہ حصہ مکمل کرنے واسطے میں نبیوں دے سلطان نبی دے فرمان تے عمل کر دیا کہ ساڑیاں مجلساں نو زینت دیو میرے بھیرا علی دے ذکر نہ دل ہوئے تے میں تھوڑا جا فضائل تلاوت کر لما سے ان دے بعد پھر ایک دو وین کر کے پھر آمد حکم دی تعمیل ہو گئی توڑے چہریاں دی زیارت سیدہ دے پتر دی نوکر دی فہرست سے نام آ گیا بڑا کریم حسین بڑا لجپال علی اکبر دا بابا بڑا بڑا معجز نمائے زہرہ دا لال کتنا بڑا معجز نمائے بڑا کریم حسین اس گل دی دلیل ہے بھئی بندیاں نو پتہ لگے کہ فلان جگہ تے حسین بادشاہ دی مجلس ہے بندے جتنے مصروف ہوئے نہ بھائی جان دنیا دے کام چھوڑ کے بندے حسین علیہ السلام دی صف تے اس وجہ تو باندھن کہ حسین بڑا بڑا کریم ہے حسین بڑا بڑا لجپال ہے 2:17 چونکہ میں علمین دے درمیان کھلوتا اور میں غازی عباس تے ماتمیاں نال گل کرن لگا بھئی جیڑا اللہ نو واسطہ دیندے نا حضرت عباس تے علم دا تے اللہ کو جو منگے اللہ اس نو دیندے وہ جیڑا وسیلہ بناندے حضرت عباس تے علم نو تے منگدا اللہ دی ذات کو لوے میں 2:17 پڑھتا ہوں نہ 17 دے بعد یقیناً میرے قصیدہ پڑھنے چا آسانی ہو سی اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے مہربانی سا اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے
बचपन तो लैके हुण तक जितनी ज़ाकरी जिंदगी है मेरे ख्याल च मैनूं नहीं पता मैं कितनियां को नौकरियां तुहाडे इस मिंबर ते तिलावत कीतियां और इन्हां बजुर्गां भिरावां दी दुआवां दा सदका मैं जो कुछ मैं 2 सतरां जड़ियां देण लगा ना इहदी दूजी सत्र च नतीजा है उस नतीजे ते 5 बंदे ही बोलो ते मेरे आउण दा मकसद हल है सारा मजमा बेशक ना बोले 5 अज़ादार ही गल समझ जाओ वो दाद भी है मेरे वास्ते दुआ भी है उहदे बाद मैं कसीदा पढ़न लगा और मैं फजीलत अब्बास पढ़न लगा कि इस शेर सा जहां में कोई शेर नहीं है अब्बास के तो नाम में भी जेर नहीं है। मेहरबानी सही है मेहरबानी सही है मेहरबानी सारे बोलो हैदरी हर बंदा बोले हैदरी मेहरबानी। इस शेर सा जहां में कोई शेर नहीं है अब्बास के तो नाम में भी जेर नहीं है। खुतबे हजरत अब्बास पढ़न लगा 10 मुहर्रम मैदान करबला ढेर सारा लश्कर उमल बनी दिलाल दे सामने उस लश्कर च कुछ बंदे अगे वध के सवाल कर लग पे उस फौज च सवाल होया उन्हें आखे जी दसो एडी वड्डी फौज है एडा वड्डा लश्कर है एडे वड्डे लश्कर नाल कोई एक बंदा लड़ ही नहीं सकता चूंकि उन्हें हजरत अब्बास नूं फौज वाले अपने अपने पासे आंदे वाले वेख्या ते जिसले गाजी अब्बास टुरे ना ते परेशान हो गए उन्हें आख्या बई एदे ते लखां दी फौज है एक घोड़े सवार लड़न आ रहा है चलो तारफ पूछिए जिस बंदे दे घर ते अलम है जेड़ा घरों निकले ते गाजी दे अलम नूं सलाम करे घर दाखिल होवे तो फिर हजरत अब्बास से अलम सलाम करे उस अकीदे दे मालिक नाल गल है उन्हें आख्या भाई तारुफ करवाओ एडी वड्डी फौज एक पासे लखां दा लश्कर है एक पासे तुसीं इकल्ले हो अगर तुहानूं लड़न दी इजाजत मिलदी है अगर मिल गई तो फिर किवें लड़सो तुहाडे इख्तियारात कितने। हजरत अब्बास से मैदान करबला सवाल होया और चूंकि मैं ज़ियारात ते जावन तो पहले 17 हर मिंबर ते तिलावत कीतियां ते हुण ते फिर इन्हां 17 दा लुत्फ हो रहा चूंकि 17 उत्थे तिलावत कीतियां ओ बादशाहां दी नगरी है करबला जिथे अलमा अल्लाह दा हुक्म होया जरी ते बादशाह दे हरम विच बादशाह दे जितनियां जगह हैं बैनुल हरमैन सखी हुसैन दी जरी ते कोशिश की जितने दिन करबला रहे हैं वो सखियां दी 17 तिलावत कीतियां जान तक तरस होवे बतूल दियां पुत्रां दा ते फिर जदों दा हुण आया इस कसीदे दा कोई लुत्फ ही हो रहे खुतबा हजरत अब्बास दा जरा ज़हन च रखिया है 10 मुहर्रम मुर्शद अब्बास ते उस फौज च सवाल होए उन्हें आख्या भाई लश्कर ढेरे लश्कर वड्डा है किवें लड़सो जरा इख्तियारात दसो तुसी कर की सकदे हो। उन्हें आख्या कर की सकदे हो उम्मल बनीन दे लाल दे चेहरे ते बाबे अली दा जलाल है। हजरत अब्बास 9 लाख दी अख च अख पाके सईदा ले आलियो जिहड़ी गल कीती है दिल होवे ते पढ़िए कसीदा सही मैं शुजात के वो जो है भी दिखा सकता हूँ मैं शुजात के वो जो है जिन्हां दे इमाम अली ये हाथ बुलंद है दरी मैं शुजात के वो जो है भी दिखा सकता हूँ मैं शुजात के वो जो है भी दिखा सकता हूँ मैं शुजात के वो जो है भी दिखा सकता हूँ। हजरत अब्बास का दिन मैं शुजात के वो जौहर भी दिखा मेहरबानी जी ये लफज इस वास्ते तुहाडे तो अखबार हैं ताकि काफिया तुहाडे ज़हन च आवे ए हुणे मौजूदा विख्या अलमाले दा हर बंदे दे चेहरे ते मुस्कुराहट आ गई ते फिर भी मेरे फदाइल पढ़न दा मकसद हल हो जासी रात भी जशन दी हजरत अब्बास का दिन मैं शुजात के वो जौहर भी दिखा सकता हूं। एक बंदे ना मुर्शद अब्बास नूं आख्या उस आख्या फौज वड्डी है लश्कर ढेरे किवें लड़सो हमला किवें करसो हमला किवें करसो बुजुर्ग दुआ करदे संते मातमी दात चदे संते आउण खलोण दा मकसद हल है उन्हें आख्या हमला किवें करसो हमले दा ना है ते अब्बास दे पासे वेख के पिया देन मैं शुजात के वो जो है भी दिखा सकता हूं मैं शुजात के वो जो है भी दिखा सकता हूँ मैं बिना हम लेके लश्कर को भगा सकता। मेहरबानी जी हैदरी मेहरबानी जी अली दा पुत्र प्यादा मैंने हमले की लोड़ ही नहीं उन्हें आख्या हमला किवें कर सोते हजरत अब्बास प्या दिन मैं बिना हम लेके लश्कर को भगा सकता हूँ मैं बिना हमले के लश्कर को भगा सकता हूँ। गाजी प्या दिन मैं शुजात के वो जौहर भी दिखा
اچھا ہوں لطف لیندے ہوئے آئے فضیلت حضرت عباس اور سرکار بابل ہوائی دے خطبے نے قصیدے دی شکل ایک تو ایک وعد ستر تے توڑے تو دعا انہاں کہ بھئی میدان وڈے صحرا وڈے فوج وڈی ہے کائنات وچ کوئی ایک مثال نہیں ملدی جو ایک بندہ لکھا نہ لڑے کیویں لڑسو تے عباس پہ دینا ڈساواں میں ہوں ایک بند میں پابند نہیں تو واللہ مہربانی جی میں بنا حملے کے لشکر کو بھگا سکتا ہوں میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں ایک بندے حضرت عباس نے کہا اسا کہ ایڈا بڑا لکھوں تک صحرا ہے ایڈے بڑے صحرا اچ کے میں لڑسو تے عباس جواب دے کے پیا دین میں ہوں ایک بند میں پابند نہیں تو واللہ میں ہوں ایک بند میں پابند نہیں تو کے نیزہ پہ میں صحرا کو اٹھا سکتا اچھا تواڈی زندگی گزر دی پئی آزاداری آن والی نسلاں چ مالک اے آزاداری انجے قائم و دائم فرماوے بہت سونی آزاداری تے بہت سونا سلسلہ تواڈا اے مالک سلسلہ انجے قائم و دائم فرماوے بزرگ میرے جان دین اور ماتمی پھرائی جان دین کہ ذاکری سیدہ لے لیوں کچھ گلوں ہوندیاں جنہاں دا تعلق اشاریاں نال لفظاں دی داد لئی فخر پئی ایک سطر اس میں اشارے دی تواڈی تھوڑی جی دعا چاہیے ویکھ سمجھو کتنے بندے میری اشارے دی گل سمجھ آسو ایک بندے حضرت عباس نوں تانا مارو سکے دریا تے ساڈے کولے فوجاں تے ساڈے کولے پانی تے ساڈے کولے پانی دا لفظ آیا مرشد آکھیا کیا کھی ہو سکیا پانی میرے کولے تے غازی دی چہرے تے نظراں جما کے پیا دین یہ تیرا وہم میں محتاج ہوں میں پانی کا الحمدللہ اے ہاتھ کے بسم اللہ حیدری بہت شکریہ مالک تو رزق کی اضافہ فرماوے میں بنا حملے کے لشکر کو بھگا سکتا ہوں نوک کے نیزہ پہ میں صحرا کو اٹھا سکتا ہوں اگلی سطر چ اشارے ادھا مجمع سمجھ جاؤ تے میرے اون دا مقصد حل ہے اس کہ دریا ساڈے کولے حضرت عباس ایک واری دریا دیاں لہراں دے پاسے ویکھیا پھر علی دا پتر دے چہرے تے نظراں جما کے پیا دے یہ تیرا وہم میں محتاج ہوں میں پانی کا یہ تیرا وہم سچو محتاج ہوں میں پانی کا میں تو دریا کو بھی قدموں میں بلا سکتا بسم اللہ حیدری میری مہربانی بہت شکریہ جی میں تو دریا کو بھی قدموں میں بلا سکتا ہوں میں تو دریا ایک بندے حضرت لطف آ رہے جناب لطف آ رہے تھے کہ نتیجہ علی سطر پہ دینا ایک بندے حضرت عباس نے کیا اس کیا پچھلیاں گلاں پیچھے رہ گئیاں ایک گل تے منو نا بھئی کم از کم میں 9 لاکھ ہے تے کائنات تو نہ کہ کوئی مثال نہیں ملدی بھائی کوئی ایک بندہ لکھا نہ لڑے ہوئے پہلے آئی حضرت عباس دے چہرے تے باب علی دا جلال اس کیا کیویں لڑسو تے ہن حضرت عباس دے چہرے تے باب علی دی ہلکی جی مسکراہٹ آئی عباس دی اکھ چک پا کے دینا ڈساواں میں ہوں عباس میں معجزے نما کا بیٹا ہوں مہربانی جی مک گئی میری پڑھائی میں بنا حملے کے لشکر کو بھگا سکتا ہوں نوکے نیزہ پہ میں صحرا کو اٹھا سکتا ہوں غازی پادن میں تو دریا کو بھی قدموں میں بلا سکتا ہوں اسا کہ کم از کم 9 لاکھ تے غازی دے پاسے ویکھ کے پیا دین میں ہوں عباس میں معجزے نما کا بیٹا ہو میں ہوں عباس میں معجزے نما کا بیٹا ہوں تیرے 9 لاکھ کو مٹی میں ملا سکتا کیا بات ہے جناب
حیدری یقین کرو بھائی. اچھا ایک چھوٹی جی ریکویسٹ میری بھی سن لو بھائی. روز مجلس پڑھنی ہے. ایک قصیدہ میں اور پڑھن لگا چونکہ سوزی نوے اور پھر کسی مجلس سے تواڈے حکم دی تعمیل کر دے سا. سنو تو صحیح میری عرض سے سنو سا میری بڑی میری چونکہ وہ تسا 15 سال پہلے سنیا اور میرے خیال چ 15 سال پہلے ہی پڑھیا. اس تو بعد پھر وہ پڑھیا نہیں. ایک سیٹنگ تیاری ہوندی ہے پھر کسی مجلس سے میں تواڈے حکم دی تعمیل کر دے سا. مہربانی سے بندیاں نو پتہ ہی نہیں لگا جو حسین کون ہے. جہان نو پتہ نہیں لگا. اور یقین کرو اگلی مجلس سے جتھے تسی حکم کر سو انشاءاللہ انہاں تیار ہو سی میں بھی تواڈے حکم دی تعمیل کر دے سا. سرکار حسین علیہ السلام دا موضوع میں جتھے پڑھا اوتھے منت کر دو نا کہ سخی حسین دی گل ہوے تے گل شیعہ سنی بھراواں دی ساجی اکٹھی ہے. چونکہ گل صرف حسین شیعہ دے نہیں. ٹھیک ہے جی. بادشاہ حسین دی گل ہوے تے گل سرکار محمد مصطفیٰ دے نواسے دی. ٹھیک ہے. تے پھر بادشاہ محمد دے پتر دی گل ہوے تے گل تے تو گھراں دی بھیجن ساجی ہے کٹھی ہے. چلو ایک سطر میں مخدومات آ کیتی. اس سطر وچ بندے کو ججے بھی آدن حسین صرف شیعہ دے امام نے. اگر میرے نال مل دیو شیعہ سنی بھائی اس ممبر تے کھلو کے جہان نو دسی جو حسین دی عزت کتنی بلند ہے. پڑھیے بھجن قصیدہ. رب دی سو مکروز جہان حسین دا ہے. رب دی سو مکروز جنہ دے امام علی حدشاہ حیدری. دوجا نعرہ حیدری, تریجا نعرہ حیدری, چوتھا نعرہ حیدری. بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری. روز جہان حسین دا ہے. رب دی سو بار بار آکھ رہے ہیں رب دی سو مکروز جہان. لفظ حسین ہر بندہ چاہے تے عبادت ہوئے تے ثانی پڑھن دا لطف ہے. رب دی سو مکروز جہان حسین دا ہے. میں اگلی سطری دسن لگا وانڈ کرن لگا کون ہے حسین تے کون ہے حسین تے کہندے حسین اور حسین دا کون ہے تے کون ہے حسین دا تے حسین کس دا. اگلی سطر جے سمجھ آ گئی تے دعا کرے اے رب دی سو مکروز جہان حسین دا ہے. رب دی سو مکروز جہان حسین دا ہے. غیرت مند ہر ایک انسان حسین دا ہے. بادشاہ نو منن واسطے مذہباں دی لوڑ نہیں. بسم اللہ جی. حیدری سخی حسین نو منن واسطے مذہباں دی لوڑ نہیں. میں آکھیا جی رب دی سو مکروز جہان. مہربانی جی. غیرت مند ہر ایک انسان. اے سطر واسطے میں قصیدہ شروع کیتا جے. اے سطر ملک چ نہیں تواڈے پتر بھرا نو اس پوری دنیا چ ملک دے باہر اتنی خیرات ملی میری سوچ تو زیادہ. 10-12 سال ہو گئے میں اس ویڑے دی نوکری کردیاں اور جتنے سال نے وہ بھی اس ویڑے دی نوکری چ گزرنے. مگر جیڑی وانڈ میں کرن لگا اس تو آسان لفظاں چ میں وانڈ نہیں کر سکیا. میں دس نہیں سکیا. میں تواڈے ایک سیکنڈ دی توجہ چاہیے. کسے بندے گل سنائی کسے علاقے دی سائی پھر اس تے 4 سطرہ لکھیاں گئیاں. وہ سطرہ سنیا ہے انہاں دسیا بھائی کوئی گھر آئی حسین دیاں دشمناں دا. انہاں چو ایک بندے تے کرم ہویا تے اس گھر تے غازی دا علم لایا. اس علم لایا تے رشتہ دار چھڑ گئے, برادری چھڑ گئی, ٹبر چھڑ گیا. پریشان نہ ہو میں ہر ممبر تے آدھا جنوں جہان چھڑ جائے انہوں حسین نہیں چھڑدا. بسم اللہ سارے بولو حیدری. چونکہ اپنے دل چ ایک واری سخی حسین دی محبت وسا کے تے ایک باری اپنے دل چ اکبر دے بابے دا سرکار محمد مصطفیٰ دے پتر دا پیار رکھ کے تے ویکھ. چلو ہور قریب کریے. 5 بندے گل سمجھو بزرگ صرف دعا کر سن. ماتمی چلو ہاتھ چا دے سو ماتم اللہ میرے حق وچ دعا ہے. انہاں دسیا اس علم لایا مجلس کرائی رشتہ دار دور ہو گئے برادری چھڑ گئی. کچھ 2-4-5 مہینے دے عرصے دے بعد نا وہ کسی جگہ تے اکٹھے ہو گئے. کوئی فیملی فنکشن آئی کوئی ایونٹ آئی وہ اکٹھے ہوئے تے رشتہ دار اس نوں تانے مارن لگ پے چنگا بھلا وسدا ہے. علم لائی تسی چھڑ گیا. وہ چپ رہے
मातम कीते असी तेरे तो दूर हो गए, सैयदा मेरी मदद करी, मैं तेरे पुत्र दी वकालत करके एक सतर पढ़न लगा और सादात दी नगरी है, मैंने होर कुछ नहीं, सिर्फ दुआ चाहिए। मातम कीते असी तेरे तो पिछे हट गए, चुप रहा। मजलिस कराई असी तेरे तो दूर हो गए, चुप रहा। एक बंदे उसनु ताना मारे, उस आख्या तू जो मुहम्मद मुस्तफा दे पुत्र दे बूहे ते झुके, हुसैन तेन दिता क्या है? शबीर कोलो तेन लभ्या क्या है? उस आख्या हुसैन कोलो लभ्या क्या है? हुण शबीर दे नौकर नू जलाल आया, अपने रिश्तेदार दा हथ नपिया, अपनी हवेली च दाखल होया, इशारा करके आदा डसावा सुन शान हुसैन दी कीए, आओ माया भैन ओधी। बिस्मिल्लाह जी। हैदरी सुभान अल्लाह। जिस जहान नू बिस्मिल्लाह जी। हैदरी जिस जहान नू बिस्मिल्लाह करे, बिस्मिल्लाह करे सारे यक जुबान होके पूरी कुवत नाल बोले आए हैदरी। जिस जहान नू रिश्तियां दी वंड दसी है ना, उस बादशाह दा नाम हुसैन है। मुक गई पढ़ाई रब दी सौ मकरूज, जहान हुसैन दा है। गैरतमंद हर एक इंसान हुसैन दा है। नतीजा पे देना उस आख्या कौन है? हुसैन ते शबीर दा नौकर पे दे सुन शान हुसैन दी कीए, मायो भैन ओधी। याद रखे सारा कुरान हुसैन दा है, रब तू पूछ ले रब रहमान हुसैन दा है। आदा पिया झल झल के पत्थर बाजारां दे, मैं क्या आख्या सही बाजार जाइयां दे कज ओने जेड़े बुजुर्ग हाई करके पे रोंदे ते हन उजड़ियां बहु थक गईयां, रोवे नाले लोगों जड़ा मुख बाजार, दमिश्क दे गए दरबार बुलाइया मुख बाजार, दमिश्क दे गए दरबार बुलाइया। मन नहीं सकता सादात दी नगरी होवे बंदे हाय न करन, जड़ा मुख बाजार दमिश्क दे गए दरबार बुलाइया। दुनियादार बैठी हो मैं अली दी धी दा दुख समझावा ते हाय करे आए। ओ भावे जितना कोई ओ बेवारस होवे, इंज कदी नहीं पेशियां थैया। ओ मलऊन शराब च मस्त रहा 9 घंटे खड़िया। बीबिया दी आई बाकिर दा बाबा वे मां थक पई। वाह भाई वाह, ए तरस है तुहाडे ते अली दी धी दा, ए करम है तुहाडे ते मुहम्मद दी जख्मी धी दा। अज़ादार एडी सोहनी हाय पे कर दियो, यकीनन बीबी राजी। जितनी बारी आखो नौकरा भावे जितना कोई वो बेवारस होवे, इंज कदी नहीं पेशियां थैया। ओ मलऊन शराब च मस्त रहा 9 घंटे खड़िया। दी सजाद मैं अली दी धिया, ए बदमाश लो। एक वैन होर, इस वैन ते भी बड़ा तरस है अली दी धी दा। आज तू 4 साल पहले जब मैं पहली दफा शाम गया ना साई, बजुर्गों का लिखिया वैन में बीबी दी कबर ते कीता ते गाजी दी सैन कोई वखरी अता कीती। बजुर्गों दे आए केड़े रंग चली दीदी शाम आईए, घिन जख्मी 9 भर जाइया तू। ओ मेरी सैन बाजार च आ गई, डिठे वीर दे कातल कुर्सियां ते मेरी सैन दी दिल खबर। जेड़े मातमी हो सवाल करो होया क्या है? लगा पत्थर रुबाब दे बाजू ते, मेरी सैन जलाल च आ गई। रो के अली दीदी पया दिए मैं नस्ल उमैया कर खत्म देंदी, मैनू चुप सजा दिए हिक्का बच गई जेंदी कमर झोक गई। सैयदा और जदों शाम दे मुसाहिब पढ़ाना
جتنے عزادار ہائے کر کے روندے ہو میں تواڈے واسطے ایک دعا کردا رہنا میرے اللہ جتنے دی ہائے بلند ہوئیے اتنے تک موت نہ آوے جدوں تک شام دا بازار نہ دوجی دعا پہ کردا میرے اللہ جنہاں نو شام بلاویں وقت اللہ نہ بلاویں یا دھی نال ہوے یا بھیڑا نال روے نال یا وقت دھی یا بہن نو نال رلا کے شام دے بازار چ گزرے اتھے پتہ لگ سی آ کیڑیاں اوکھیاں گزریاں علی اے جڑا شام دا بازار سن دے ہو تسی ویکھی آئے ہو سو یقیناً شام دے ظاہر مجلس وچ بیٹھے ہو سن جدوں ہی کوئی زوار پہلی دفعہ شام جاندا ہے یقین کرو میں اپنے تن دل دا ایک حال دسن لگا بھئی اتھے بندے دا جا کے پہلا دل ہوندا ہے کہ میں او بازار ویکھاں جتھے علی دیاں دھیاں بہ کے ٹردیاں رہیاں جدا اسا پہلے سال شام گئے آئے پھر او ایک دن اسی گزاریا بی بی دے حرم وچ اگلے دن اسی بازار چ گزریا میری گل دی تائید کر دے سو اس بازار چ گزرن واسطے زیادہ تو زیادہ 7 یا 8 منٹ لگ دے اور سادات دی نگری میں گھڑی وے دریا میں بازار چ گزر دریا میں بازار عبور کر کے ویکھیا زیادہ تو زیادہ 8 منٹ لگ گیا ہے اوتھے ون کے علی دی دھی دا حوصلہ یاد آندا ہے جی جس بازار چ 7 منٹ لگ دین 15 اذاناں علی دی دھیا واہ بھائی واہ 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 ہائے کر لو ہائے تو تواڈے واسطے چ نا ہائے تو تواڈے واسطے چ بزرگاں دے شام دے 9 میل باہر آ کے علی دا قافلہ رک گیا رکیا قافلہ تے باکر دے پیو دے ہتھاں تے خط آیا ان کر کے سجاد خط کھولیا تے رات ود جس لے رات ودی ہے نا تے علی دی تھی زخمی ہتھ نال محمل دا پردہ ہٹا کے دی ہن روندا کیوں ہے سیدہ دے اما حق میں وقت دا خط اے گل سمجھائے تے میں تہاڈا سلام پہ کردا بی بی آدی خط وچ کے لکھ دے رات ود پئی سی آدے پھپھی اما لکھ دے ہن شہزادی نہیں ساڈی قیدن بن گئی ہن اینو آکھو شام دے 9 میل باہروں محمل تو لے کے پیدل ٹردی آوے روندا اسے گلیاں تو زخمی ہے تو 9 میل ٹر سے کیویں 9 میل ٹرن دا نام آئے میری سین جھڑیے جویں غازی گھوڑے تو جھڑیاں اچا وین کر کے پیا دیے تو رات نہ رو میں گزر ویسا او میرے ٹرن تو نہ گھبرائے او میں چھتری شار عبور کیتے تا 9 میلا دا جڑے بھیڑا دے پھرا باکر دا بابا دے ٹر سے کیویں او میرے مک گئے مان پھراوا دے گئے موسم رنگ بدلائے رو کے علی دی دھی پہ یادیے میرا جدن دا غازی لہ گیا ہے مینوں آ گیا ٹرن دا بی بی یادیے ہن میں تھک دی کوئی نہ مینوں ٹرن دی ڈھایا